شبیر گجر صاحب، 476۔ رانا باسط دا بولیا ہویا دھاوا۔ کہندے آ کہ استاد برہان لکھن دا ببر شیر۔ اگلے پاسے کون لگ گیا؟ کاشی جٹ، یاری جٹ دی تے توت دا موچا، لیکن نمبر رانے باسط دا تے ریڈ شمائل جٹ، ایہہ وی جٹ آ، ایہہ وی سجاد وی جٹ آ تے ساڈا ویر شوکت وی جٹ آ، شمائل جٹ۔ اگلے پاسے دیکھاں گے چار بھائی نظر آ رہے آ۔ اگلے پاسے اک کنی تے خوشی، لیکن ڈبل ٹچ۔ ہاں جی، اگلے پاسے فیر کھیڈ میدان دے وچ کبڈی، کبڈی رابطہ آ گیا جی کھیڈ میدان دے وچ۔ کہندے کہ کبڈی دی دنیا دا سلطان، چھوٹا سپاں والا تے پنڈے وچ کوڈی آ تے پیراں وچ پھرتی۔ ڈاکٹر اسامہ صاحب، ماں ایہنوں دتی آ دلیراں والی کرتی۔ تے اگلے پاسے ٹکر، سرے دی ٹکر، لیکن نمبر ریڈر دا۔ تے کہندے کہ منا کمانڈو نوجوان نے دوواں پاسے ڈولے تے گلاں تے پائی اے شہزاد بھائی سکھاں دی تویتڑی، کہ سپ نال یاری سی، اوہ نیلا ای ہونا سی، جیہڑی عام بیماری سی۔ اگلے پاسے خوشی، 469، استاد برہان لکھن دا ببر شیر نمائندگی کردا پیا کمیٹی ولوں۔ نوجوان نے کر لیا قابو، لیکن منا کمانڈو نمبر دا کر گیا وادھا۔ اودھرلے پاسے فیر کبڈی کھیڈ میدان دے وچ نوجوان دا بولیا ہویا دھاوا۔ اگلے پاسے دیکھاں گے چار، رانا باسط، استاد برہان لکھن کوچ، نال ریفری۔ اگلے پاسے دیکھاں گے چار، چاروں تیار، اک پاسے اٹھ اکھاں، اک پاسے دو اکھاں، کہ میری نچدی جوانی، پبا بھار سوہنیا۔ رانا باسط وزن دے میلیاں دا سٹار، پاکستان آرمی دے ٹرائل پاس، بھراواں چ چوتھا نمبر تے استاد دا نام برہان لکھن۔ ایہہ نمبر رانے باسط دا تے کبڈی، فائنل دی کبڈی، شمائل جٹ۔ اگلے پاسے اک کنی تے یاراں دا یار کالا گجر، یوسف گجر صاحب، تہاڈے علاقے دا ببر شیر کون لگ گیا؟ کہ ایہدے نال ٹکر موٹو، موٹو، موٹو پٹاکے، لیکن نمبر شمائل جٹ دا تے کبڈی گھوڑے دی۔ شمائل گھوڑیا پا کبڈی، تیرا بھرا تیرے واسطے تگڑے نام۔ ساڈا ویر ملک بوٹا کٹ کر کے گراؤنڈ چ آوے یار۔ اوہدے یار اوہنوں ڈیکن دے، ملک بوٹا۔ ہاں جی، چلو ویسے چنگا ڈانس ای کردا، بھاویں مذاق ہووے۔ اگلے پاسے فیر کبڈی، کبڈی رابطہ، منا کمانڈو آ گیا جی کھیڈ میدان دے وچ۔ اگلے پاسے دیکھاں گے چاراں وچوں کھیڈ میدان دے وچ کون بلے بلے کرائے گا، کون اینڈ سراں تے ات کرائے گا۔ اک پاسے کہندے آ کہ کالا گجر، وچوں نکلیا خوشی ڈکالا، نوجوان نے بن لیا جوڑ اسامہ صاحب، رکھ لیا تھلے، کر لیا قابو، جیویں کردی آ سس نونہہ نوں قابو۔ تے نمبر ایہہ خوشی ڈگا والے دے کھاتے جوڑدیاں ہویاں۔ اگلے پاسے فیر کبڈی، کبڈی لاپتہ، اک گبھرو آ گیا میدان دے وچ۔ ہاں جی، چھوٹا سپاں والا۔ اگلے پاسے دیکھاں گے 214 دے چار، اک کنی تے کاشی، دوئے پاسے کون لگ گیا؟ ہاں جی، قمر دے نال ٹکر۔ ہاں جی، قمر گجر، ایہہ وی گجر آ تے شبیر صاحب وی گجر۔ ایس ٹائم پورا کبڈی دا سواد لے رہے۔ قمر دے نال ٹکر، سرے دی ٹکر، سپاں والیا بلے بلے پٹاکے۔ ایہہ نمبر چھوٹے سپاں والے دا تے ریڈ پئی آ جی شمائل جٹ۔ تے یاری جٹ دی تے توت دا موچا کہ میں مٹی نال مٹی ہونا چاہندا، او تینوں مٹی نال لنجیے مٹیارے، اکھاں ملٹھی سر چ ہو جو، آ چنگم تیرے دند گال دے سارے۔ اگلے پاسے نمبر شمائل جٹ دا تے کبڈی رانا باسط کہ اٹ سٹ پکھڑا کوار گندل، اسامہ صاحب، اٹ سٹ پکھڑا کوار گندل، بوٹیاں ہور وی بتھیریاں جاندے آں تے لوکی ددھ توں مکھن نوں چھاندے نیں۔ شبیر صاحب، اکھ نال بندے پہچاندے آ۔ رانا باسط، اگلے پاسے 214 والا مانا قصائی، ایہہ سب دا سجن تے سب دا بھائی۔ نوجوان نے رکھ لیا تھلے، بنھ لیا جوڑ، بغل بھننے دی کوشش تے 30 سیکنڈ تے استاد عمران لکھن باز دی اکھ رکھ کے ججمنٹ کردے۔ کہندے آ کہ ہوائیں فیصلہ کریں گی روشنی کا، جس دیے میں دم ہوگا وہ ٹک جائے گا۔ نمبر، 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 ہاں، نمبر جاپھی دا تے کبڈی پائے گا منا کمانڈو۔ ہاں جی، منا کمانڈو کہ گئی جوانی آیا بڑھاپا، گئی جوانی آیا بڑھاپا، اٹھ گئیاں سب پیڑاں۔ ہن کس کم محمد بخشا سونف اجوائن تے ہلیراں۔ منا کمانڈو پائے گا کبڈی۔ اگلے پاسے چار، اک کنی تے کالا گجر، لگیا وچ مانا گجر۔ چلو، لیکن منا کہندا کہ جت کے وی جانا، میں جانا نہیں ہار کے۔ لو جی، کبڈی پائے گا شہزاد دا ویرا گھوڑا۔ کہندے آ کہ اوہ گھوڑے آ جیہڑے جنگاں تے میداناں دے وچ گجدے آ۔ شہزاد بھائی، ایہہ اوہ گھوڑے نیں جیہڑے ویاہواں تے میلیاں تے نچدے آ۔ کہندے آ کہ اس منڈے نوں کینیڈا اڈیکدا گھوڑے نوں۔ اگلے پاسے 214 والا ایہہ ببر شیر۔ کہندے کہ سپنے وچ مینوں ماہی ملیا تے میں گل وچ پا لیاں باہاں، تے ڈردی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ نمبر قمر گجر دا تے کبڈی شمین جٹ ساؤنڈ والیا، چس کراتی آ، یقین کر عارف ڈی جے والیا، بلے بلے کراتی۔ تیرے ساؤنڈ تے قسم نال میں رات 2 وجے تک بول سکدا۔ اگلے پاسے فیر موٹو پٹاکے شمائل جٹ، نوجوان نوں کر لیا قابو، اوہنوں رکھ لیا تھلے، بنھ لیا جوڑ، بدن بھننے دی کوشش، لیکن نمبر ایس ٹائم ڈاکٹر شاما صاحب دے بیلی موٹو دے کھاتے جڑدا ہویا۔ اگلے پاسے فیر دیکھاں گے کھیڈ میدان دے وچ نوجوان نکل گیا، اوہ جیویں نکلدا تیر کمانوں۔ اگلے پاسے چار، اگلے پاسے چار، ایہہ چاروں تیار۔ اک کنی تے کہندے قمر گجر، دوئی کنی تے کاشی، تے 30 سیکنڈ تے قمر پٹاکے، پٹاکے۔ نمبر چھوٹے سپاں والے دا تے کبڈی منا کمانڈو۔ ہاں جی، منا کمانڈو پائے گا کبڈی۔ اگلے پاسے دیکھاں گے چار، اک کنی تے خوشی دگا والا، دوئے پاسے کون لگ گیا؟ ہاں جی، موٹو دے نال ٹکر، موٹو، موٹو جپھا نام لے، لیکن نمبر منے کمانڈو دے کھاتے۔ اگلے پاسے فیر دیکھاں گے نوجوان دا بولیا ہویا دھاوا، کبڈی پائے گا۔ کبڈی دے بارے تے ایس ٹائم رانا باسط، اگلے پاسے قمر گجر گیا۔ چار کندھاں، چار ایس علاقے دے منے پرمنے، ایہہ ٹک ٹاکر سٹائلش، ہاں، ایہنوں کہندے برہان لکھن دا شاگرد۔ رانا باسط بلے بلے کرا چھڈی آ، لیکن نمبر رانے باسط دا۔ آ بھا جی، آہ کی گراؤنڈ چ ہو گیا؟ ایہہ کم نہ کرو یار۔ ہاں جی، لو جی، کبڈی پائے گا شمائل جٹ، نوجوان دا بولیا ہویا دھاوا۔ نوجوان کہندے آ کہ ڈاکٹر شاما صاحب گسر کوڈی جوڑی جاندا تے جاپھیاں نوں چھوڑی جاندا۔ اگلے پاسے دیکھاں گے چار، ایہہ چاروں تیار۔ خوشی دگا والیا، شمائل جٹ نوں کر لیا قابو۔ نمبر، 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 نمبر خوشی دگا والے دا تے کبڈی پائے گا فیر چھوٹا سپاں والا۔ اذان دے احترام توں بھا جی مائیک بند رہے گا۔ ہاں جی بھا جی، میچ شروع کراؤ یار۔ اک اذان سن کے اوہدا جواب دینا فرض آ، اسیں دو سن لئیاں، ٹھیک اے نا؟ جواب دے لو جی، اللہم صل علی۔ ہاں جی بھا جی، ساڈا منو یار، تہاڈی مہربانی اے، جنے وی اے نا ویلر، ٹک ٹاکر، سٹائلش منڈے، ایہہ سائیڈ تے بھا جی کر لو۔ نفیس، تھلے بٹھا بندے یار آ جیہڑے۔ ہاں جی، لو جی، اذان the break توں بعد فیر کبڈی پائے گا منا کمانڈو۔ کہندے آ کہ 76 کلو بھار اے ایس ببر شیر۔ کی بن گیا؟ تیل، بام، گریس، کوئی وی چکناہٹ والی چیز اے، چاہے دیسی گھیو کیوں نہیں آیا شہزاد بھائی، اوہ توں پرہیز کرنا سی۔ اس طرح پرہیز کرنا وا جیویں اسامہ صاحب مٹھے توں پرہیز کردے آ، کیونکہ ایہناں نوں پتہ کہ اسیں کالا گڑ کھاواں گے، ساڈی صحت بنے گی۔ لو جی، اگلے پاسے فیر کبڈی پائے گا منا کمانڈو دا بولیا ہویا دھاوا۔ اگلے پاسے چار 76 دے ببر شیر۔ کہندے کھڈاری ایس علاقے دے منے پرمنے، دیکھاں گے کیہڑا اس نکرے گھوڑے تے کاٹھی پائے گا۔ ایہہ خوشی دگا والا کر گیا جی پیار دا وادھا۔ نوجوان نے بنھ لیا جوڑ، بنھ تے پھاٹک، بنھ لیا پھاٹک، کرتے چکے جام۔ لیکن نمبر خوشی دا تے ریڈ رانے باسط دی۔ منٹ ماؤ یار، مکاؤ، مکاؤ۔ ہاں جی، لو جی، کبڈی پائے گا رانا باسط، استاد عمران لکھن دا ببر شیر۔ اگلے پاسے چار، اک کنی تے قمر گجر، ایہہ دوئی کنی تے کاشی دے نال ٹکر، ایہہ سرے دی ٹکر۔ کہندے آ کہ سرے سرے دے ریڈر نوں پھڑنے ہوندے آ یار، کاشی گجر نوں لوک دیوانے کرنے ہوندے آ۔ نمبر رانے باسط دا۔ تے لو جی، اگلے پاسے فیر کبڈی پائے گا اسماعیل جٹ، نوجوان دا بولیا ہویا دھاوا۔ اگلے پاسے دیکھاں گے 400 ایسے ببر شیر نوں کون اڑیل گھوڑے تے کاٹھی پائے گا۔ سکھی ساندی اسماعیل جٹ، 7 سیکنڈاں دے وچ اپنے گھر۔ ایہنوں کہندے آ جی F16، Faisal F16، بلے پٹاکے۔ آئے فیصل، کر لا کوشش۔ تے ایہہ 500 والا کتھے گیا؟ آہ جیہڑا کہندے 500 دینا۔ ویکھیا؟ ہاں جی بھا جی، اسیں سلطان راجپوت صاحب تے ارسلان گجر۔ فیصل، آہ 500 پھڑ لے ایہدے کولوں۔ ساڈا ویر جی سلطان راجپوت تے ارسلان گجر، ساڈے ایس علاقے دے پریاں دے پردھان، دوواں ویراں نوں برونا تے شکریہ، جی آیاں نوں، ویلکم۔ اگلے پاسے فیر کبڈی، منا کمانڈو the number روانہ کر گیا۔ لو جی کبڈی، بھا جی گراؤنڈ کلیئر کرو پوائنٹ والیا۔ یار بندے تہاڈی مہربانی، بٹھاؤ یار۔ نوید بھائی، تیرے لاگے رش بہت پے گیا یار۔ ہاں جی، دانش بیگ لکھاں جی پیار دا کر گیا وادھا۔ موٹو یار، تیرے واسطے بڑیاں سفارشاں فرمائشاں آ رہیاں۔ موٹو، جا کے سائیڈ تے کھڑا ہو، منٹ مار یار موٹو، تیرے واسطے انعام وی آئے گا موٹو۔ ہاں جی، اگلے پاسے فیر دیکھاں گے، ایہہ چار ایس علاقے دے، اسماعیل جٹ نوں کر لیا قابو، رکھ لیا تھلے۔ ایہنوں آہندے کالا گجر، یاراں دا یار غلام نبی گجر صاحب۔ مانا، مانے دے نال ٹکر۔ مانی ایدھر آ یار، موٹو سائیڈ تے کھڑا ہونا۔ ایدھر آ یار، تیرے واسطے ساڈے ویر ولوں 100 روپے دا مان سمان سکہ رائج الوقت۔ نوید بھائی، ایدھرلے پاسے سردار صاحب ولوں وی لے لا۔ نوید بھائی، پوائنٹ آ رہیا تیرا، کہ رش بہت پے گیا، تھلے بندے بٹھا یار۔ ہاں جی، اگلے پاسے فیر کبڈی، کبڈی لاپتہ۔ ایہہ گبھرو آ گیا میدان دے وچ۔ سو دیکھاں گے چاراں وچوں کھیڈ میدان دے وچ کون بلے بلے کرائے گا۔ ایہہ لگ گیا جی قمر گجر، چناں دا چن گجر، لیکن نمبر آنے باسط دا تے کبڈی منا کمانڈو، منے کمانڈو دا بولیا ہویا دھاوا۔ اگلے پاسے دیکھاں گے، ایہہ چاروں تیار، اک کنی تے کون؟ خوشی دگالا، دوئے پاسے کالا گجر، یاراں دا یار، لیکن ایس ٹائم ٹکر خوشی دے نال منا کمانڈو پھڑنے دی کوشش، لیکن نمبر ایس ٹائم منے کمانڈو دا تے ریڈ چھوٹا جابر، ساڈا ویر ساگر توصیف گرونا مت، شکریہ جی اینڈ welcome. تے اوہدے نال نال گلاں ہون گیاں سلطان راجپوت، ارسلان گجر۔ زندہ باد جی، ساڈے واسطے بطور اناؤنسر پنجابی بولاں توں خوش ہو کے مان سمان بھیجیا۔ ہائے، ایہنوں آہندے آ چھوٹا جابر، چھوٹا سپاں والا۔ اگلے پاسے فیر کبڈی پائے گا اسماعیل، اسماعیل جٹ، منیا کر دے کچھ، اوئے پا لے پٹاکے۔ اک کنی تے کہندے آ کہ کالا گجر، یاراں دا یار، اچا تھلے پائے۔ ہائے، مینوں لگدا نہیں گل بنے گی۔ لو جی، اگلے پاسے فیر کبڈی، کبڈی لاپتہ۔ آ گیا جی گھوڑا میدان دے وچ۔ شہزاد بھائی، تہاڈے بھائی دی پئی اے جی 11ویں کبڈی۔ اگلے پاسے دیکھاں گے چار، ایہہ چاروں تیار۔ اک کنی تے قمر، دوئے کنی تے کاشی، کاشی دے نال ٹکر، ایہہ سرے دی ٹکر۔ گھوڑیا، ایہہ اوہ گھوڑا وا جیہڑا، ایدھر آ گھوڑیا، آ جا یار، آ جا گھوڑیا، ایدھر آ گھوڑیا، ایدھر آ گھوڑیا۔ گھوڑیا یار، گل من لے، ایدھر آ۔ ساڈے مہمان تیرے واسطے بیٹھے آ، کہندے آ کہ ایہناں دی اج نا گڈی بینک موہرے کھڑی رہی آ۔ ساڈا ویر سجاد جٹ، غلام نبی گجر صاحب، شوکت جٹ، ملک جوگی صاحب، ڈاکٹر شامہ صاحب، شبیر گجر صاحب، تیرے واسطے انعام۔ ہاں جی، ایدھرلے پاسے فیر دیکھاں گے، منا کمانڈو کرے گا جی پوائنٹ the وادھا۔ اگلے پاسے فیر کبڈی، کبڈی لاپتہ۔ گھوڑیا، تیری ہر کبڈی تے تگڑا انعام آ۔ ایہہ کبڈیاں پائی جا، انعام لائی جا۔ اگلے پاسے فیر دیکھاں گے، چھوٹا سپاں والا پائے گا کبڈی۔ اگلے پاسے چار، اک کنی تے کاشی۔ Double touch, double, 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 ہاں۔ ایہنوں کہندے آ استاد بھرا لکھن، باز دی اکھ۔ اگلے پاسے شمائل جٹ، شمائل جٹ دی پئی آ جی کبڈی۔ اگلے پاسے چار، ایہہ چاروں تیار، پا تی پٹھی۔ کالیا کر لا کچھ، رب آ۔ فیصل، اسد گجر تیرے واسطے انعام۔ اے حمزہ گجر، تیرے واسطے بھاجی اسد ولوں وی انعام ای۔ ایہنوں آہندے فیصل F16 کنگ خان، بلے بلے پٹاکے۔ ایہہ نمبر ایس ٹائم F16 والے نے بھاجی محنت بہت کیتی اے۔ ایہدے نال ہی میچ پہنچیا جی اپنے اختتام تے۔ تے ساڈا ویر بھاجی، ایہدے نال ہی 214 دے پوائنٹ ہیگے آ 18 تے 476 دے 20۔ تاڑیاں مار دے۔ ساڈے مہماناں نے بہت تگڑے انعام دتے آ۔ جے اساں گل کریے ساڈے اج دے ڈاڈھے ساڈے پریاں دے پردھان سجاد جٹ صاحب، شہزاد بھائی، غلام نبی گجر صاحب، ملک جوگی صاحب، ڈاکٹر شرما صاحب، ساڈے پریاں دے پردھان، اساں بہت دھنواد کردے ایہناں دا۔ ساڈے واسطے ٹائم کڈھ کے آئے آ، کبڈی واسطے آئے آ، تے اسیں انشاءاللہ تقریب تقسیم انعامات۔